جناب، بڑے دناں بعد چکر لایا ای، خیر ہے، کدھر ادھر ہے؟ بھائی، وپار وچ۔ ہاں، وپار وچ مینوں تاں سمجھدی اے، ایہ دھپ تے دھکے کھا کھو تے گھر آ گئے تاں۔ کورے لا ویندا ہے۔ کدی کدی نگ مگر 3-3 ہزار ہی لا ویندا۔ اچھا۔ کدی کدی 10-10 ہزار پلیوں ہی پئے ویندا۔ او ڈھیر تینوں پمدے ہوسن، بچیندا توں کوئی نہیں ویندا۔ اچھا، ایہ ڈانگ چائی ودا، خیر ہے؟ ایہو وپار۔ وپار تاں ہے بھائی، ایہ بندہ چھوٹی رکھدا، چھوٹی۔ او مڑ ڈیریاں تے جے ویندا ہے نا، ہاں۔ مہاراں دے مڑ کتے۔ اچھا، اچھا۔ مڑ ٹنگاں نوں پئے ویندے۔ اس گلوں مڑ۔ لودھاں توں بچنا۔ ہاں، لودھاں توں بچنا۔ تیرے توں وڈی لودھ ہے تاں کوئی نہیں۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ہور سنا، میرے کول کیویں آیا؟ او یار، بکرا کوئی تاکے چ ہئی؟ بکرا؟ ہاں۔ بکرا تاں میں آپ لبھیندا وداں، بکرا کوئی سوہنا جیہا، میں تاں بلکہ لینی جوڑی۔ اچھا۔ جے جوڑی نہ لبھے تاں کوئی مینوں ہتھوں لایا تے توں میرے کول آیا بیٹھا پچھن بھئی بکرا کوئی ہے؟ یار، اسی وپاری جو آئے تے تیرے کول پچھ لیا ہے تے توں دسنا ہے بھائی ہے یا کوئی نہ۔ کوئی نہیں، مینوں ہتھوں ہک توں عباس بھرا، چھورا بھرا، میرا بھرا بنے، کوئی مینوں لبھ دے ہتھوں۔ آ قربانی اتوں آندی پئی ہے تے مینوں آپ لوڑ ہے۔ لازمی چاہیدے۔ ہاں، بکرا سوہنا ہووے، تیرے ذمے اس واسطے لیندا پیا۔ قربان ہووے، قد بت چنگا ہووے، او مینوں توں بکرا لا دے۔ چلو ٹھیک ہے۔ ہاں، تے مینوں لازماً لا دے، دو ترے دن تے، ہیں؟ ہو گئی گل، پکی ہو گئی۔ باہو کو روٹی شوٹی کھا لے۔ نہ، مہربانی یار، میں وریامے دے ڈیرے تے جاونا ہے۔ اچھا۔ اتھوں میں ٹردا تے پر نظامے دے ڈیرے تے۔ ہاں، ہاں۔ وے نہ کوئی بکرا تیرے واسطے میں لازمی لا۔ پر ہک دو دن میں دسنا ہی۔ بے فکر ہو جا۔ ٹھیک ہے۔ چلو یار، بندہ سجن ہے، چنگی شے لا دیسی، ماڑا نہیں کدوں لا دے۔ چلو جٹ سیں لئیے۔ ہن سنیتا ہی کوئی نہیں ساجی۔ ٹھڈی ہوا چون لگی کھلی ہے۔ گرمی دی یہ بڑا مسئلہ ہے، آئی ہوا تے جھک کے تے بندے نیندر آوے۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک آ۔ بکرا کدھوں لے آئی؟ اے بہو اپنا ہے۔ اچھا۔ پیو میرے آکھیا ہے۔ ہاں۔ ونج کے اینوں نا منڈی تے ویچ آ۔ اچھا۔ تے ہن او ویچن ویندا پیا۔ کتنے دا ویچنا ہے؟ توں کیا آہنا ہے؟ او یار، مل لینا ہے، کیوں کیا ہے؟ او میرا ناں کوئی نہیں سنیا ہویا؟ ہاں۔ ناں کوئی نہیں سنیا ہویا؟ مینوں لگدا ہے، جانے پچھانا لگدا پیا۔ اوئے عباس چھرا وپاری۔ چھرا وپاری؟ عباس چھرا وپاری۔ چھرا وپاری۔ ہاں جی، ہاں جی۔ میرے پیو دا بیلی ہویا۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ اوئے آئے مڈ تو آ گھر والی گل ہوئی۔ گھر والی۔ چوکھے نال ایسے میرے پیو آکھے 40,000 دا ویچ آویں۔ اے 40 دا بڑیا ہے سہی۔ اینوں کے پیا 40,000 دا ہے سہی۔ اے ویکھ، آ ویکھ۔ مجھ جیڈیاں ٹنگاں۔ او ہک منٹ۔ او دندا ہے پیا، دندا۔ او یار، گل سن۔ ہاں۔ آ روپیہ 30,000 ہے۔ نہیں، نہیں، میں نہیں ویچنا۔ نہیں، اللہ دے بندے۔ جیب پاویں نا توں پیسے جیب پا۔ ہاں۔ 30,000۔ ہاں، 30,000۔ تیری مہربانی۔ میرے پیو دا بیلی نہ ہوندو نا۔ ہاں۔ تے میں تینوں ایہہ بکرا کوئی نہ ہی دیونا۔ بھلا وی، بھلا وی عزت کیتی ہے۔ پیو نوں آکھیا با چھورے میرے کول بکرا لے لیا۔ اللہ نصیب کری گیا، اللہ تینوں اتنے کھلے مراوے، اتنے کھلے مراوے، او کھلے مراوے، اللہ اتنے تینوں پیسے دیوے کہ توں خوش تے مزاج با دعا کیتی کرو، دعا کیتی خوش رکھی۔ دعا کیتی کرو۔ او راکٹ بھرا۔ او راکٹ بھرا۔ او راکٹ، اٹھی۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ طبیعت صحت؟ بس دعا یار، بس انج جھوکا آیا ہوا دا۔ نیندر آ گئی بس۔ او توں میرے ذمے لایا ہی بکرا؟ ہاں، ہاں۔ لایا یا نا؟ بالکل، بالکل، بکرا سوہنا، میں آکھیا توں لا دے بکرا، توں وپاری۔ روپیہ میاں 35,000 روپیہ بھریا بکرے تے۔ اچھا۔ ٹھیک ہے؟ اچھا۔ او میاں رکھنا ہی تاں دس۔ بکرا سوہنا ہے۔ سوہنا بکرا۔ جیویں میں آکھیا ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، تیرے روح دا بکرا۔ دکھا مینوں کرتا، پر نال کھلا ہے۔ آئے کھلا آئے۔ پورا لایا، تھوڑا اگے کر نا۔ آئے راکٹ بھرا، بکرا ویکھ، نوجوان سوہنا بکرا۔ دیکھ، پریشان ہو گیا ہوسیں بکرا ویکھ کے۔ چنگی شے بندے ویکھدے پریشان ہوندے نے۔ مینوں پہلے ہی پتہ آہی تاں خوش بڑا ہونا ہے بکرا ویکھ۔ روپیہ 35,000 بھریا ای اس تے میں۔ او نو! بھریا ای؟ 35۔ ایہہ لیا کتھوں ہے؟ اوئے، او نہیں پتہ ہوندا میرے، او بڑیا متو نہیں نائی۔ ہاں، ہاں۔ اوہدے کولوں لیا اے، او اسی کتوں لیا آہی۔ تے میں اوہدی منت تے کیتی۔ میں آکھیا، یار، مینوں دے چا، مینوں راکٹ بھرا آکھیا ہویا ہے تے میں اونوں دیونا ہے۔ اللہ دے بندیا، توں وپار کریندے کتنا عرصہ ہو گئے؟ مینوں 35 اک سال ہوندے پئے۔ 35 سال ہو گئے نا؟ ہاں۔ تے ایویں لوکاں نال فراڈ کر کے تے چوری دیاں شئیاں لے کے تے اپنے جیہڑے مکان تے جیہڑے منہ تے ڈھور رکھی بیٹھا ہے۔ ہاں۔ میں اگے آکھا سہی، بچدی تینوں کجھ نہیں، ہے تے بندہ چغل جیہا۔ لیکن ایہہ لوکاں دی چوری کر کر تے لوکاں دے نقصان، ایہہ بکرا پتہ ہے کہیں دا؟ کہیں دا ہے؟ ایہہ کہیں دا بکرا؟ کہیں دا ہے؟ ایہہ ساڈا اپنا ذاتی بکرا ہے تے ساڈا بکرا سانوں ویچن آیا بیٹھا ہے۔ ہاں؟ او دسے نا، ہن منہ پٹی گئی۔ ایہہ بکرا سنیرا ہے۔ او ویکھ لے، کلا ویہلا کھلوتا تے چوری کیتا توں۔ او بڑیا، میں تاں 35,000 روپیہ بھریا ہے۔ او کیندے کول 35,000 بھرے؟ اوسے متو کولوں لیا۔ او متو نال آئے مکے۔ تینوں میں پھدینا تے دینا تھانے۔ ہاں۔ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔